بھی رکھیا کرو میں دس رہا ہوں آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ اجے دنیا تے تشریف نہیں لے آئے ذرا نبی پاک دی عظمت تے شان تے مقام دا اندازہ فرمانا آپ اجے دنیا تے بھی تشریف نہیں لے آئے عالم ارواح دے اندر اللہ ذوالجلال نے انبیاء دی ارواح نو اکٹھیاں فرمایا نقشہ قرآن نے کھچیا اللہ فرمایا دینے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاؤں انبیاء دی ارواح نو اکٹھیاں فرمایا اللہ فرماندے نے اے میرے او پیارے او میں تواڈے ساریاں دے سر تے پیغام ہے میں تواڈے ساریاں دے سر تے نبوت دے تاج رکھنے نے میں توانوں کو لاہ نبوت نہ سرفراز فرمانا ہے جی مالک اسی حاضر فرمایا تواڈے وچوں کسے دے ہوندے اگر میرا آخری نبی آ جائے تو آڈے چو کسے دے ہوندے اگر آمینہ دا در یتیم آ جائے جی مالک پھر اساں کی کرنا فرمایا اللہ تو امننا بہی والا تنصرنا تسا اس نبی نال ایمان بھی لے آونا تے دین دے مسئلے چو اس نبی دی مدد بھی تسا کرنی ہے اللہ اللہ اے میرے پیارے اور میرا مصطفیٰ جدوں کسے دی موجودگی اندر آ جائے مانا کی بنے گا تسا اپنا مسلح امامت چھڑ دینا اس مصطفیٰ دا تابعدار بن جانا اے میرے نبیان دی جماعت لوگ تواڈے مقتدی ہونگے تسا میرے محمد دا مقتدی بن جانا تسا مسلح امامت چھڑ کے آمینہ دے لال علیہ السلام دا مقتدی بن جانا ہے وہاں قرآن میں تیری عظمت تو صدقے جاواں گل بڑی پیاری ہے ہن رب العالمین فرما دے وے تے اللہ دے نبیاں دے بارے ساڈا ایمان تے عقیدہ ہے کہ او من لیندے نے اللہ دی نافرمانی نہیں کر سکدے لیکن اس دے باوجود اللہ ذوالجلال نے گل ایتھے مکائی نہیں بلکہ زبانی اقرار کروا رہے نے فرمایا اقررتم اے مینو دسو میرے نا اس گل دا وعدہ کر دیو کیا تسی اس گل دا اقرار کر دیو اقررتم واخذتم علی ذالکم اسری تے سارے نبی جواب دیندے نے اقررنا جی مالک اسی اقرار کرنے وعدہ کرنے تے میں قربان جا بڑی پیاری ترجمانی مولانا کر دینے تو سافر شریعت نہیں اپنی چلانا اے نبیوں پیاریوں تو سافر شریعت نہیں اپنی چلانا تو سارے آنے ہے پاسے ہو جانا نبوت دالا کے لباس شہانہ نبوت دالا کے لباس شہانہ محمد پیارے دا تابع ہو جانا
نبوت دا لا کے لباس شہانہ محمد پیارے دا تابع ہو جانا متا اس ویلے نبیو متا اس ویلے کوئی اصرار کر لو میرے نال اج تو ہی اقرار کر لو نہ جب تک میرے نال اے وعدہ کرو گے نہ جب تک میرے نال اے وعدہ کرو گے ادوں تک نہ میں تو نبوت لو گے اے عظمت آئیے تے صرف آمینہ دے لال علیہ السلام دے حصے چا آئیے اے خصوصیت خوبی صرف پیارے پیغمبر علیہ السلام دیئے نمبر 2 اللہ دا قرآن سے مات فرمانا اللہ